فرمایا بندہ ازمائشاں دی چکی چ پسدا رہندا ہے, بندہ پریشان رہندا ہے. کدی جسمانی بیماری آ گئی, کدی بچہ معذور ہو گیا, کدی بچے نو بخار ہو گیا, کدی بیٹی نو لے کے کسے ہاسپٹل جاندا ہے, کدی والد نو لے کے کسے ہاسپٹل جاندا ہے. فرمایا جسمانی طور تے بھی پریشانی آ گئی, مالی اعتبار نال بھی پریشانی آ گئی, اولاد دے معاملے چ بھی پریشانی آ گئی. تے اے کہندا کوئی گل نہیں, الحمدللہ میرے اللہ دے فیصلے نے, نمازاں نہیں چھڑدا, دعاواں نہیں چھڑدا, قرآن نہیں چھڑدا, حلال و حرام دا فرق رکھدا ہے. فرمایا اس بندے نو جدوں موت آندی ہے, جدوں اپنے اللہ نال موت تو بعد ملاقات کردا ہے, او دے نامہ اعمال اندر گناہ دا ایک دبا بھی نہیں ہوندا. فرمایا نامہ اعمال دی چٹی چادر لے کے تے اپنے رب نال ملاقات کردا ہے. ہن ایماندار نہ دسو نا ساڈے جو کیڑا بندہ ہاتھ کھڑا کرے ہاں جڑا پسند کردا کہ استغفر اللہ میں رب نال ملاقات کراں تے میری نامہ اعمال والی چادر میلی ہوے. حاجی صاحب جی چاہدیاں نہ چاہدیاں منہ چوں کوئی وڈا بول نکل جاندا ہے, کوئی عمل ایہو جہا ہو جاندا ہے. اے جڑی ازمائش پریشانی ہوندی ہے نا, بیماری, آ کئی بے دین دنیا دار بدکماش پتہ کی آندے نے نیک لوگاں نو, لو جی ایڈا نمازی ہوندا, پرہیزگار ہوندا, اچھا بندہ ہوندا تے اے تے بیماری تے نہ آندی, پریشانی تے نہ آندی. میرے پیارے بھائیو اے اللہ پاک دی محبت دی دلیل ہے, اے اللہ پاک دے قرب دی دلیل ہے. لو میں اللہ پاک کو دعا کرنا, اللہ پہلی گل تے وے سانو ازمائشاں تو بچا کے رکھی, تے جے مالکہ کو ازمائش آ بھی جائے تے اللہ سانو اپنی رضا تے راضی رہن دی توفیق عطا فرمائی. دنیا کی ہے ایتھے رب چاہی زندگی ہے, اور انشاءاللہ جنت دے اندر من چاہی زندگی. ایتھے اسی اللہ پاک دی مرضی دے مطابق جینا ہے, ہر دکھ دارو دا سامنا کرنا ہے تے رب تے راضی رہنا ہے. پھر جنت دے اندر پتہ کی ہوئے گا, نحن اولیاؤکم فی الحیات الدنیا وفی الآخرہ ولکم فیہا ما تشتہی انفسکم. اتھے رہن دے, اتھے ہلکی رہن دے. ولکم فیہا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون نزلا من غفور رحیم. اللہ فرماندے نے ایتھے ازمائشاں رہنیاں نے, پریشانیاں رہنیاں نے, لیکن میرے فیصلے تے راضی رہا جے, میں پھر تانوں اگے من شاہی زندگی داں گا. ویکھو سارے میرے ال ویکھ کے اچھی بولیو, اس زمین تے نبی علیہ الصلوۃ والسلام نالوں بڑا کوئی معصوم پیدا ہویا؟ سارے نہیں بولے. اور قیامت تک کوئی پیدا ہونا؟ پاجی نبی علیہ الصلوۃ والسلام دی زندگی پڑھ کے ویکھ لو, غماں تو عبارت ہے. مل کے بولو میرے ال ویکھ کے, نبی علیہ السلام دیاں جوان شادی شدہ بیٹیاں فوت ہوئیاں کہ نہیں؟ معصوم بچے فوت ہوئے کہ نہیں؟ احد اندر دندان نبی علیہ السلام دے شہید ہوئے کہ نہیں؟ حافظ صاحب جی اسی تے پھر کوئی 15,000 20,000 گھر چ لے جانے ہیں, بچیاں دا پیٹ پالنے ہیں. اٹھاؤ صحیح البخاری, شہرین متتابعین, کائنات دے سب نالوں بڑے معصوم دا گھر ہے. تے ماں عائشہ بیان کر دیاں نے 2 مہینے گزر جاندے سن, ساڈے گھراں دے اندر چولھیاں چ اگ نہیں سی بلدی. یہ ازمائش خان ہے. اور دوسری گل ذرا توجہ نہ سنیا جے, بندے تے بخار آندا رہے نا, یا بندے تے کوئی تکلیف آندی رہے, غربت آندی رہے, محرومی آندی رہے, تے بندے دے اندر احساس عجز پیدا ہوندا ہے, عاجزی پیدا ہوندی ہے, بندے دے اندر تواضع پیدا ہوندا ہے, بندہ اللہ دے سامنے وچدا ہے. ورنہ میں کسی اور شہر دی گل نہیں کردا, میں کئی تواڈے فیصل آباد دے لوگاں نو ویکھیا, انہاں نو اللہ نے تھوڑا جہا عہدہ کی دیتا, جوانی کی دیتی, کوئی ازمائش نہیں آئی, اللہ دی قسم انہاں نو عہدے نے فرعون بنا دیتا ہے, پیسے نے فرعون بنا دیتا ہے. باپ دا حیا نہیں, ماں دا حیا نہیں. بھائی جان کوئی دکھ آئے, بیماری آئے, اللہ نہ کرے, کینسر, شوگر, محرومی, یا بیٹا نہیں یا بیٹی دا کوئی مسئلہ ہے, یہ نال بندے دے دل چ پیدا ہوندی ہے گل. جملہ پسند آیا پھر میرے ال ویکھ کے سبحان اللہ کہ آجے, بندے دے دل چ عقیدہ راسخ رہندا ہے کہ میں مخلوق ہاں, خالق میرا اللہ ہے, میں زیر دست ہاں, وہ زبردست ہے, میں آج سے مطلق ہاں, وہ قادر مطلق ہے. یا ایھا الناس انتم الفقراء الی اللہ واللہ هو الغنی الحمید ان یشاء یذہبکم ویأت بخلق جدید وما ذلک علی اللہ بعزیز.
अजमैश परेशानी आए तो फिर बंदा अल्लाह के दर दा फकीर बनता है, मंगत बनता है, आजसी पैदा होती है। वैसे एक तीसरी गल भी ध्यान ना सुन लो, याद आई है तो भी कर देना। जदों बंदे ते कोई परेशानी मुसीबत आती है ना, कई चीज़ां अल्लाह अपने बंदे नूं इस वास्ते अता नहीं करता कि अगर वो चीज़ां बंदे नूं मिल जाण तो उस बंदे दे मुस्तकबल वास्ते ते आखरत वास्ते वो बड़ियां नुकसानदेह हुंदियां ने। अब मैं कई मिसालां सफ़र दियां तुहानूं देना। आप साहब मैं कई बंदे नूं वेख्या बस नूं हत्थ दिता है, बस नहीं रुकी, जज्बाती हो गया, काला पै गया, लो जी मैं वजीफे पढ़ के निकले हैं, गड्डी मिल जानी चाहिए सी, हुण मैं बहुत ज़्यादा लेट हो जाऊँगा। अच्छा थोड़ी देर तो बाद पता लगता जिस गड्डी 'च मैं नहीं बैठा अगे उस गड्डी का एक्सीडेंट हो गया। अब मैं कई बजुर्गों को वेख्या 20 साल पहले 15 साल पहले यूरोप गए, अमेरिका गए, तो जिन्हों के वीज़े नहीं सन लगे उदों कहते सन लो जी असी तो नमाज़ां भी पढ़ने आ, रबरा भी करने आ, साडा वीज़ा लगा नहीं, दुनियादारां दे वीज़े लग गए ने। तो अज 20 साल तो बाद पता की आंदे ने, आंदे ने जिहड़े उत्थे गए सन ना उन्हां च ना अकीदा रहा है ना गैरत रही है, उन्हां दी नस्ल च ना अकीदा रहा है ना गैरत रही है। अल्लाह तेरा शुक्र है साडा वीज़ा नहीं सी लगा। चलो जे साडे कोल 4 टके नहीं, अकीदा ते बचा के बैठे हैं ना, गैरत ते बचा के बैठे हैं ना। मैं तुहानूं मिसाल दे के गल समझाना। इस तरह ही समझो एक छोटा जिहा बच्चा है, अगर सामने सप जा रहा होवे तो बच्चे नूं इलम नहीं कि सप है, वो समझदा है पाए पे या सरिया है या खिलौना है, तो बच्चा उन्होंने खिलौना समझ के वो वाल दौड़ता है। बेटा मेरे वेख के जरा जवाब दे, आ जे माँ के दिल च पुत्र का प्यार है, हुण पुत्र की बड़ी ख्वाहिश है कि इनू मैं पकड़ लवां, लेकिन ईमानदार ने दसो माँ अपने पुत्र नूं वो सप पकड़न देंदी? तो तुसी 70 मावां कहंदे हो, मैं 70 अरब मावां अल्लाह के प्यार तो कुर्बान कर दियां। चलो जे मैं इंज ही लगा रहा फिर तो वक्त ज़्यादा हो जाएगा, थोड़ा जा वक्त मेरे को रह गया। इस वास्ते परेशान ना होया करो, कोई बुखार आए, कोई शुगर आए, कोई कैंसर आए, कोई माजूरी आए, कोई मुहताजी आए। ये मेरे प्यारे भाईओ अल्लाह पाक दियां बड़ियां हिकमतां ते मसलतां ने। और वैसे हुण मैं बड़े इख्तसार नाल 5 गल्लां तुहाडे पेशे खिदमत कर देना कि मोमन नमाजी बंदे ते परेशानी क्यों आउंदी है। हुण सुनिया जे सब नालों पहली वजह परेशानी आण दी, फरमाया आहसिबन्नासु अन युतरकू अन यक़ूलू आमन्ना वहुम ला युफ्तनून वलक़द फ़तन्नल्लज़ीना मिन क़ब्लिहिम फ़लयअलमन्नल्लाहुल्लज़ीना सदक़ू वलयअलमन्नल काज़िबीन। रब्बुल आलमीन मोमन बंदियां ते अजमैशां इसलिए डालदा है कि बंदे दा ईमान जिहड़ा है ये खालस हो जाता है, खोटे ते खरे नूं अल्लाह अलग करदा है, मुनाफिक ते मुखलिस नूं अल्लाह अलग करदा है, अच्छे ते बुरे नूं अल्लाह अलग करदा है। हज़रात अज़ीज़ वक़ार मैं एक मिसाल बयान करनी चाहना। ग़ज़वतुल अहज़ाब दा मौका, यहूदी भी आ गए, ईसाई भी आ गए, कुरैशी मक्का भी आ गए। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा बने पत्थर पेटां ते पत्थर बन गए, मार्केटां बंद करके, दुकानां बंद करके नबी अलैहिस्सलाम दे नाल खंदक खोद रहे ने, ते मुनाफिक भी इहदे अंदर शामिल ने। खाना पीना बंद है, मार्केटां बंद ने, ते जिहड़े मुनाफिक दे दुनियादार बंदे ते दुनिया दे टकियां दे पुत्र ने वो कहण लगे मा वअदनल्लाहु व रसूलुहु इल्ला गुरूरा। नऊज़ बिल्लाह, साडे नाल अल्लाह पाक ने धोखा कीता है, साडे नाल अल्लाह दे रसूल पाक ने धोखा कीता है। आंदे सी कलमा पढ़ लो बड़ियां बरकतां मिलणगियां, कलमा पढ़ लो बड़ियां बहारां मिलणगियां, कलमा पढ़ लो बड़ियां अज़मैशां मिलणगियां। कादियां बरकतां मिलियां ने, एक दंग दी रोटी तो परेशान हो गए। मुनाफिकां ने आखिया रब ने धोखा कीता है, मुनाफिकां ने आखिया रब दे रसूल ने धोखा कीता है। ते जिन्हां दे तुसी रूहानी बेटे बैठे हो इन्हां ते भी फकरो फाका आया ते खंदक खोद रहे ने। ते कुरान कह रहा उन्हां ने आखिया सदकल्लाहु व रसूलुहु वमा ज़ादहुम इल्ला ईमानन व तस्लीमा। अल्लाह पाक ने सच बोलिया ते अल्लाह पाक दे रसूल ने सच आखिया है। जिमें जिमें दुश्मन का गलबा बढ़ता गया, जिमें जिमें फकर वगता गया, जिमें जिमें भुख वधदी गई है, जुमला ते तर्जमा सुनिया जे सहाबा दा यकीन भी वधदा गया ते सहाबा दी फरमा बरदारी भी वधदी गई है।
میں سیرت النبی دے اندر صرف اینا پیغام دینا چاہنا جے جماعت دا کم کر دے ہو جے مسلک دا کم کر دے ہو جے توحید دا کم کر دے ہو جے سنت دا کم کر دے ہو جے نمازاں پڑھ دے ہو اللہ نہ کرے جے میں پریشانی ود جائے غربت ود جائے اللہ رحم کرے کوئی بیماری ود جائے اپنا یقین بڑھانا ہے اپنی فرما برداری بڑھانی ہے کیوں مالی دا کم پانی لانا تے پر مشکاں لاوے تے مالک دا کم میں پھل پھل لانا لاوے یا نہ لاوے ازمائش آئے تے اللہ کھرے دے کھوٹے نو الگ کر دیں دے نے حضرات ایسی وقت ذرا دوسری گل سنے آجے جدو بندے تے کو ازمائش آندی ہے پریشانی آندی ہے محرومی آندی ہے بندہ اپنے اللہ کو بڑیاں دعاواں کر دے اللہ پاک اپنے بندے نو نعمت بھی عطا کر دیندہ ہے تے اللہ پاک اپنے بندے نو اپنا قرب بھی عطا فرما دیندے نے اسی بار توجہ فرمانا جڑی بات میں دس رہا نیک بندہ پرہیزگار بندہ اچھا بندہ رب والا بندہ بیٹھ جاؤ بیٹے توجہ میرے وال او دیتے پریشانی اس واسطے ہوندی ہے ازمائش اس واسطے ہوندی ہے کہ اللہ تبارک و تعالیٰ او دے ایمان نو ہور چمکا دیندے نے اللہ تبارک و تعالیٰ اس نو اپنا قرب تے اپنی محبت عطا فرماندے نے اور تیسری تو انہوں میں وجہ دسیے کہ اللہ تبارک و تعالیٰ اپنے بندے دے گناہ معاف کر دینے ایک روایت سننا فرمایا ما یصیب المسلم من نصب ولا وصب ولا ہم ولا حزن ولا اذن ولا غم 6 چیزاں دا نبی علیہ السلام نے تذکرہ فرمایا ہے اے حدیثاں ایک بیمار بندے دے سینے چ ٹھنڈ پیدا کر دیاں نے ایک غریب بندے دے دل اندر ٹھنڈ پیدا کر دیاں نے اللہ پاک دے پاک پیغمبر نے فرمایا جڑا بندہ نمازاں پڑھدا ہے رب رب کردا ہے صاحب توحید و سنت ہے اللہ دے دین تے چلن والا ہے فرمایا انہوں تھکاوٹ ہو جائے تد بھی انہوں کوئی درد ہو جائے تد بھی انہوں کوئی خراش آ جائے تد بھی انہوں کوئی غم لگ جائے تد بھی دیکھو افسردہ ہو جائے تد بھی اداس ہو جائے تد بھی حش شوقہ فرمایا اگر اللہ والا جڑا بندہ جنہیں رب نہ یاری لائی ہے انہوں کنڈا بھی چب جائے اللہ او دے بدلے بھی اپنے بندے دے گناہاں معاف کر دیں نے اللہ او دے بدلے بھی اپنے بندے دے گناہاں نو معاف کر دیندے نے حضرات عزیز وقار میں دسنا ہے چاہنا پریشانی آئے غربت آئے تنگی آئے بیماری آئے نبی علیہ السلام دی سیرت ہے جے یقین بھی بڑھانا ہے تے فرما برداری بھی بڑھانی ہے فرمایا والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین اللہ الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون حضرات عزیز وقار میں کہ چوتھی گل بھی تو انہوں دسنی چاہنا کل قیامت دا دن ہوئے گا اج تسی میرے کو سوال کر دے ہو حضرت جی بیٹا منگیا اللہ نے بیٹا نہیں دیتا حضرت جی اللہ کو صحت منگی اللہ نے صحت نہیں دیتے نمازاں بھی پڑھنا رب رب بھی کرنا حلال بھی کھانا ذکر بھی دس دیو وظیفے بھی سارے پڑھنا پھر بھی میری والدہ نو صحت نہیں ملے پھر بھی میرے والد نو صحت نہیں ملے پھر بھی کرائے دے مکانہ دے تکے کھانا جماعت دا کام کر دے رہے آجے مسلک دا کام کر دے رہے آجے نمازاں پڑھ دے رہے آجے رب رب کر دے رہے آجے لوگاں دیاں بکواسات سن دے رہے آجے انہاں ازمائشاں دا تو انہوں فائدہ کی ہوئے گا کل قیامت دا دینے ایک پاسے نیکیاں دے انبار لگے نے ایک پاسے نیکیاں دے پہاڑ نے تے اللہ پاک فرمان گے میرے بندے اے ساریاں نیکیاں دے انبار تیرے نے بندہ کہے گا اللہ میں تے نیکیاں کیتیاں نہیں اے تے حسنات میں کیتیاں نہیں اے تے نیکیاں میرے کڑو ہویاں نہیں اللہ فرمان گے میرے بندیا نیکیاں تے نہیں نہ ہویاں پر یاد ہی نہ دنیا تے میرے کو پت منگدا سے نہیں سی دیتا یاد ہی نہ میرے کو صحت منگدا سے نہیں میں دیتی یاد ہی نہ میرے کو پیسہ روپیہ منگدا سے میں نہیں سی دیتا تو پھر بھی میرے نہ وفاواں کردا رہے ہیں دنیا تے جیڑیاں مانگا منگدا رہے ہیں میں نہیں دیندا رہا اج میں تیریاں ساریاں دعاواں تے مانگاں نو نیکیاں دے انباراں اندر تبدیل کر دیتا ہے
دی ونڈ تے راضی رہنا ہے. آخری گل سن لو پھر انشاءاللہ میں اجازت چاہنا. فرمایا احسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون ولقد فتنا الذین من قبلهم فلیعلمن اللہ الذین صدقوا ولیعلمن الکاذبین. او جے دی چاوے چولی پھردا جے. مرضیاں رب دیاں نے تے دی رضا تے راضی رہنا ہے. میں ویکھیا بڑے بڑے متقی, بڑے بڑے پرہیزگار, بڑے بڑے اللہ والے بندے پاجی ایک ڈنگ دی روٹی نہیں لبدی. بچی والوں پریشان, بچے والوں پریشان, ماں باپ والوں پریشان. ایک جملہ بولا, گھبرایا نہ کر, اے اللہ دی یاری دے رنگ نے. اے مرضیاں میرے سونے رب دیاں نے. جے دی چاوے جولی پردا جے, جدوں چاوے خالی کردا جے. اے بے پروائی اللہ دی, کر صفت سنائی اللہ دی, کر شکر ادائی اللہ دی. او مالک آپ سلاواں دا, می بدل گرج ہواواں دا, دکھ درداں خوشیاں چھاواں دا. ہے رائی رائی اللہ دے, کر صفت سنائی اللہ دے, کر شکر ادائی اللہ دے. کیا خوب بناندہ شکلاں جے, کوئی مار نہیں سکدا نکلاں جے. او دماغت پاندہ اکلاں جے, اے شہنشائی اللہ دے, کر صفت سنائی اللہ دے, کر شکر ادائی اللہ دے. کئی جھوٹیاں گلاں کر دینے, بابے بھی چوڑیاں پھردے نے. آندے ساڑے ڈبے بیڑے تردے نے, کیویں قدر بھلائی اللہ دے. وما قدر اللہ حق قدرہی والارض جمیعا قبضتہ یوم القیامہ والسماوات مطویات بیمینہ سبحانہ وتعالی اما یشرکون. اچھا گل سنو, جے ازمائش آ جائے نا, میں نہیں گل دسنی چاہنا, گل سنو, اوے گلے نہیں کری دے, شکوے نہیں کری دے. کئی افصاب میں خواتین نو ویکھے ہے ایتھوں تک جملے بول دیندیاں نے, لو جی دکھاں لئی اسی رہ گئے ہیں, میرا پوت حافظ بھی ہے چاچا جی, میرا پوت مدرسے بھی پڑھدا ہے, میرا پوت دین بھی پڑھدا ہے, میں پردہ بھی کرنی ہے, پھر بھی گھر چوں بیماری نہیں مکدی, پریشانی نہیں مکدی. اے اللہ دے پیار دے رنگ نے تے او دے فیصلیاں تے راضی رہنا ہے. اور میں تے کہا کرنا اللہ دی ونڈ تے راضی ہو جاؤ. اگر تواڈے تے ازمائشاں آئیاں نے, دکھ آئے نے, میں اللہ وجہ البصیرہ ایتھے بات کرنی چاہنا. میں پیغمبر علیہ السلام دی 23 سالہ سیرت دا مطالعہ کیتا ہے, اصحاب رسول دی سیر نو میں پڑھے ہے, میں بمانگے دخلے بات کہنا. اللہ دی عزت دی قسم جیا میرا تجزیہ ہے کہ جے میں نبی پاک تے بڑیاں ازمائشاں آئیاں نے, صحابہ تے بڑیاں ازمائشاں آئیاں نے, اج دے والے حدیثاں تے بھی بڑیاں ازمائشاں آئیاں. ہن تسی سبحان اللہ کہنی, اگلا جملہ سن کے اللہ دا شکر ادا کریا کرو. غربتاں دے باوجود, بیماریاں دے باوجود, تکلیفاں دے باوجود, فتنیاں دے باوجود اللہ پاک نے تانوں اپنی توحید دا پہرے دار بنا دیتا ہے تے نبی پاک دی سنت دا چوکی دار بنا دیتا ہے. نعرہ تکبیر, مسلک حق اہل حدیث, علماء اہل حدیث, جماعت اہل حدیث پاکستان. ازمائش آ جائے, پریشانی آ جائے تے اللہ دا گلہ نہیں کرنا. ادھر دیکھو میں پیار نہ کہنا ہونا, لا گلہ تھا ولا شکوا تھا, کوئی گلہ شکوا نہیں کرنا. تے جے رب اللہ علم دوے, عمل دوے, عزت دوے, شان دوے, مقام دوے, پھر تکبر بھی نہیں کرنا, بلکہ پتہ کی کہنا ہے, بیٹیاں نو ویکھ کے, بیٹیاں نو ویکھ کے, گڈی تے گھر بار ویکھ کے کہنا ہے اے رحمت ذل جلال میاں, اے رحمت ذل جلال میاں, دیتی عقل تے سوچ خیال میاں. اچھی بولے آجے نہیں ساڈا کوئی
کمال میاں اے رحمت پائی اللہ دی کر صفت سنائی اللہ دی کر شکر ادائی اللہ دی احسب الناس ان يتركوا ان يقولوا آمنا وهم لا يفتنون ولقد فتنا الذين من قبلهم فليعلمن الله الذين صدقوا وليعلمن الكاذبين. آخری گل سن لو پھر انشاءاللہ بلبلے قرآن دا بیان سننے ازمائش آ جائے تے گلے نہیں کری دے سارے مل کے بولنا ازمائش آ جائے تے شرک ادھے دے بولو نا شرک ازمائش آ جائے تے لا گلا تا ولا شکوا تا کوئی گلا شکوا نہیں کوئی شرک نہیں اللہ پاک دی بنتے راضی رہنا. ویسے جڑی ازمائش ہوندی ہے نا چاچا جی نیک بندے تے پرہیزگار بندے تے مدنی صاحب درویش نیک مخت بندے تے او دا ایک فائدہ کی ہوندا ہے. صحیح مسلم دا میں ترجمہ کرن لگا تینوں فیصلہ باد اندر کنڈا چبدا ہے. صحیح مسلم پکار کے کہندی ہے رفعہ اللہ بہا درجہ تینوں سدھار بائی پاس رہنا ہے اوتھے کنڈا چبدا ہے. ڈی ٹیب کالونی اندر کنڈا چبدا ہے. اسلام نگر اندر تینوں کنڈا چبدا ہے. مومن آباد رضا آباد فیصلہ آباد تینوں کنڈا چبدا ہے. شیخ پورے لاہور تینوں کنڈا چبدا ہے. فرمایا زمین تے کنڈا چبدا ہے. رب کنڈے چبن دا اینا مل پاندا ہے کہ جنت اندر تیرا درجہ بلند کر دیندے نے. اور توہیر پرست نو کوئی کنڈا بھی چبے تے او بھی اپنی قیمت دے کے جاندا ہے. کد لئی گلے تے شکوے کرنا ہے. مدنی صاحب میں ایک صحیح روایت پڑھی ہے پیغمبر فرماندے نے یود اہل العافیہ کل قیامت دا دن ہوئے گا جنوں اللہ نے پتر نہیں سی دیتا جنوں اللہ نے صحت نہیں سی دیتی جنوں اللہ نے پیسہ روپیہ نہیں سی دیتا تے رب دے ترلے ساری زندگی ماردا رہیا کنڈا کھڑکاندا رہیا لیکن کچھ محروم رہیا بیماری اندر رہیا تنگی اندر رہیا. ہوئے گا کی کل قیامت والے دن جدوں اللہ نو شان دوے گا مقام دوے گا تے تگڑے تگڑے بندے پتہ کی کہن گے اللہ جی اس ازمائش والے بندے نو آج اینا نوازنا سی تے دنیا تے ساڑے چمڑے تو کینچیاں دے نال کٹ دیندا. ایک حدیث پاک اندر میں پڑھے ہے جنت دے اندر اللہ پاک نے ایسے وی آئی پی مہمان خانے بنائے نے جڑے روزہ رہ کے نہیں مل دے صرف نمازاں پڑھ کے نہیں مل دے صرف حج کر کے نہیں مل دے. صحیح حدیث ہے میرے پیغمبر دی اللہ بندے تے ازمائشاں پاندا ہے بیماریاں پاندا ہے غربتاں پاندا ہے تنگیاں پاندا ہے. کدی دھی ڈگ پئی کدی پتر ڈگ پیا کدی بچی نو طلاق ہو گئی کدی بچے دا ایکسیڈنٹ ہو گیا کدی آپ ہاسپٹل ٹر گیا تے کی کہندا ہے الحمدللہ ماشاءاللہ آجی صاحب کی حال ہے. میں کئی بابے ویکھے نے اللہ جاندا ہے 25 سال تو بیمار نے کی حال ہے مولوی جی الحمدللہ مولوی جی الحمدللہ. تینوں نہیں پتا جملہ پسند آیا تو ذرا محبت نہ سبحان اللہ کہی تینوں نہیں پتا اے چھوٹی جی سبحان اللہ کہنا ہے تے اللہ دا مل احد پہاڑ نالوں بھی زیادہ پوندا ہے. اے جڑی تیری چھوٹی جی ننی منی الحمدللہ نا الحمدللہ اس حالت اندر اے دا مل اللہ احد پہاڑ نالوں بھی زیادہ پوندا ہے. فرمایا اللہ پھر بندے دے ازمائشاں پا دیندے نے محرومیاں رکھ دیندے نے اور رب دیاں حمداں کردا رہندا ہے تے اللہ پاک اپنی جنت دے او وی آئی پی مہمان خانے اپنے بندے نو عطا فرما دیندے نے. کتھے یاد آ گیا یزدانی شہید رحمت اللہ علیہ پڑھیا کر دے سن اور دنیا اندر تنگی دے وے کامی ڈاون ڈول ہو گیا تے گلے شکوے کردہ پھرنے اور دنیا اندر تنگی دے وے تے خاص پیارے یاراں کافر فاسق فاجر لوکی لٹ دین موج بہاراں حضرت آدم کڈ بہشتوں تے کئی سال روایا ویکھو حضرت نوح نبی نے کنا دکھ اٹھایا شہید کیتا زکریا تھائیں تے ضرب لگائی کاری ایوب دے تن پائی بیماری تے کیڑ مصیبت پاری اے کسرا کیسر دشمن رب دے
मौज करन मन पांदे अल्लाह दे नबी फाकियां कोलों पत्थर पेट बनांदे